اقبال نے کہا عبد دیگر عبد چیز دیگر آسراپا انتظار منتظر۔ عام بندہ انتظار کردہ رب دی رحمت کدوں آئے گی، کچھ او نے جنہ دا انتظار رب دی رحمت کر دی کہ میرا بندہ منہ چو بولے میں گل پوری کر دے مانگا، میرا بندہ خواہش کرے میں پوری کر دے مانگا۔ اقبال کہندا از محبت چو خودی محکم شود قوتش فرما دے عالم شود۔ اقبال کہندا ہے جدو بندے دی بندگی اور خودی محبت الہی نہ رنگی جاندی ہے، پھر بندے دا ہاتھ تو ہن نظر آندا طاقت ہور ہوندی ہے۔ پھر خیبر دا قلعہ جس دروازے نو 40 بندہ ہلا نہ سکے، علی ایک قوت دے نال اگر اٹھا لے تے دنیا نو ہاتھ علی کے مرتضیٰ دا نظر آ رہے ہیں، پیچھے طاقت خدا بندے دو جہاں دی نظر آ رہے ہیں۔ میرے دوستو اللہ دی قسم ہے اگر تسی تے میں اپنے اختیار قربان کر کے رب نو راضی کران گے، دسو اگر ایک آدمی انہوں برائی دا موقع ملے اور وہ برائی نہ کرے، حدیث پاک اندر آندا اللہ کریم قیامت والے دن ایک نوجوان نو اپنے عرش دا سایہ عطا کرن گے، پوچھے گا یا اللہ اے اعزاز میں نے کیوں ملیا؟ فرمایا ایک مقام تے خلوت کا دے اندر تینوں برائی دا موقع ملیا، لڑکی صاحب حسن و جمال سی، لڑکی صاحب خاندان سی، لڑکی بڑی عزت والی، تینوں برائی دا موقع ملیا لیکن تو میرے کولو ڈر گیا۔ اے انہاں تنہائیاں اندر میرے کولو ڈرن والے اپنے اختیارات ختم کر کے میں راضی کرن والے، اج میں خلق خدا دے سامنے تن بلا کے عرش دا سایہ عطا کر رہا۔ جدو بندہ اپنے اختیار اللہ دے سامنے قربان کر دیندہ ہے۔ ہن میں عرض کرانگا میرے دوستو تسی تے میں بھی بندے ہیں، سانو کس طرح بندگی کرنی چاہی دیئے؟ بندگی دا معنی عبادت ہے۔ ایک بزرگاں نے ایک غلام خریدیا، پرانے زمانے غلام خریدے جاندے جو تسی بھیڑ بکریاں خرید دیو۔ انہوں نے پوچھا بیٹا تارا نہ کیے؟ انہوں نے فرمایا حضرت میں نوکراں غلام ہاں تسی مالک ہو، آج تو بعد میرا نا او یہ جیڑا مالک بلائے گا، میرا اپنا کوئی نا تجویز کردہ نہیں، جو نام تسی میں نے بلاؤ گے وہ میرا نام ہے۔ پوچھیا کھاویں گا کی؟ کہن لگے جو کھلاؤ گے کھا لے مانگا۔ پوچھیا پہنو گے کی؟ کہن لگا جو پہناؤ گے وہ پہن لے مانگا۔ میرے دوستو اللہ والے سن بات جو بات وال پہنچ گئے، کہن لگے او غلام تو نے من حقیقت سکھائیے، غلام او ہندائے جیڑا مالک دے سامنے اپنی مرضی مٹا دے وے، نہ نام ہووے نہ لباس ہووے نہ خوراک مرضی دا ہووے، ہر شے او ہووے جڑی مرضی یار دی ہووے، نہ کوئی نام نہ لباس نہ خوراک نہ خواہش نہ چاہت۔ فرمایا جو آپ سمجھ گئے گویا کہنا چاہتا مرضی مولا از ہما اولا، آقا دی مرضی تے چلن والے انسان دا نام بندہ ہے۔ فرمایا بیٹا تو میں بندگی دا مفہوم سمجھا دیتا، جا ساں تین آزاد کیتا۔ میرے بھائی تسی اور میں اسی اللہ دی بندے ہیں، یہ نہیں ہونا چاہیے اسی نماز وچ رب دے بندے ہوئیے لیکن بازار وچ بددیانتی کریے، بازار اندر چوری کریے، ایتے نہیں رات نو تہجد پڑھیے تے دنے لوگاں دی زمین کٹ کے اپنی زمین نال ملائیے۔ نہیں بندہ بندہ ہے، زندگی دا کوئی بھی مرحلہ ہے اپنے آپ نو رب دی حکم دے سامنے جھکا دے، اپنے اختیار نو ختم کر دے۔ خدا دی قسم تیرے تصور وچ بھی نہیں ہوئے گا اللہ تیریاں ساریاں حاجتاں خود پوریاں فرما۔